الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سیدنا و سید المرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وآلہ واصحابہ وازواجہ واولادہ واہل بیتہ واولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی شان حبیب ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ باواز بلند درود شریف پڑھ لیجیے۔ الصلاۃ والسلام علیک وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک بارگاہ سید الانبیاء محبوب کبریا شب اسرا کے دولہ فخر موجودات باعث تخلیق کائنات اصل کائنات شکل کائنات وجود کائنات جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و الفت و ارادت و محبت و پیار پیش کرنے تو بعد اللہ رب العزت دا لاکھ لاکھ بار شکر کے مالک کائنات نے ایک دفعہ پھر پاک گھر دے اندر مل بیٹھ کے پاک لمحیاں دے اندر اپنا تے اپنے محبوب دا ذکر کرنے دی توفیق عطا فرمائی۔ مالک انہاں پاک گڑیاں دا صدقہ تمامی بیماراں نو شفائے کاملہ عاجلہ دائمہ مستقل عطا فرما۔ یا رب العالمین جتنے بھی امت مسلمہ دے جوان بزرگ بیمار نے یا کسی بھی قسم دی ٹینشن دے اندر نہ اپنے فضل دی چادر انہاں دے اوپر تان کے تے اچھے انداز سے انہوں نے ٹھنڈک فراہم فرما۔ یا رب العالمین مینوں منگنے دا طریقہ نہیں سلیقہ نہیں، ہر پاسوں لوگ دعاواں واسطے کہندے نے۔ رب العالمین اج دے اس جمعۃ المبارک دی برکت دے نال ہر کسے دی دلی چاہ نو پورا فرما۔ میرے حضور دے غلاموں، اللہ رب العالمین دی لا ریب لا عیب مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے اندروں بڑی مشہور و معروف آیا کریمہ تلاوت کی تھی۔ اللہ رب العالمین نے اس آیا کریمہ دے اندر جس چیز دا ذکر فرمایا ہر مسلمان دے عقیدے دا حصہ ہے، خاتم النبیین کہ میں سارے نبیوں تو بعد آیا، گویا آخری نبی بن کے آیا، نبوت ختم کر کے آیا۔ میرے حضور دے غلاموں، آج اسی جس مقام تے کھڑے ہاں جس جگہ تے کھڑے ہاں یہ رسول پاک دے زمانہ پر نور تو نہ سی 1500 سال دی دوری تے آ کے کھڑے ہیں تے اگر اسی اپنے گرد و نواز سے نظر دوڑا کے دیکھیے نا تے آج دے حالات دے مطابق بھی اگر کوئی کلمہ پڑھدا ہے غیر مسلم تو بڑی مشکلات دا سفر کر کے پھر دائرہ اسلام چ داخل ہوندا ہے۔ میں اپنے شیخ کامل دی حالات زندگی نو دیکھتا پیا سی کہ میرے شیخ کامل دے کول نہ کچھ ہندو آئے آ کے کہندے کہ حضرت جی اسی بھی کلمہ پڑھ کے اسلام دے اندر داخل ہونے نو تیار ہاں، لیکن خیال آندا ہے اسی ہندو جدو مسلمان بن جاواں گے اپنے رشتہ دار تے چھوٹنے سو چھوٹنے آیا کہ کوئی مسلمان ساڑی بچی نو اپنی گھر دی عزت بنانے نو تیار ہوئے گا۔
میرے شیخ کامل مسکرا پہ فرمائے اسلام بڑے حسن والا دین ہے، بڑے پیار والا دین ہے، تسی پروگرام بناؤ اللہ بہترین سبب پیدا فرمائے گا۔ میرے حضور دے غلاموں، کدی فیصل آباد دی سرزمین تے جا کے دیکھنا، حضرت تاجدار دارالاحسان صوفی برکت علی لدھیانوی دے آستانے تے دیکھنا، فقیری دا ایک رنگ نظر آئے گا، تو انو شوق پیدا ہو جائے گا کہ یار اگر فقیر دے آستانے دی ہے رونق تے فقیر دی پھر وہ روحانی محفل دا کیسا سما ہوئے گا، کدی اس دی صحبت چ بیٹھ کے لطف کیسا آندہ ہوئے گا، شوق پیدا ہو جائے گا۔ میرے حضور دے غلاموں، انہوں نے نا تھوڑی ساری توجہ کروائی کہ تسی آؤ تے صحیح نا، پھر وہ کافر ایک نہیں سی دو نہیں سی بلکہ پورا گوں کلمہ پڑھ گیا، تے پھر آپ دے مریدین دے وچوں بڑے سارے لوگ کھڑے ہوئے، حضرت جی اسی انہاں دی بچی نو اپنے گھر دی رونق بنانے ہیں، اپنی بچی نو انہاں دے گھر دی عزت بنانے ہیں۔ وہ بڑے مانوس ہو گئے، لیکن آج اسی جس مقام تے آ کے کھڑے ہو رہے ہیں نا، اسی اسلام دا نام استعمال کر رہے ہیں، کلمہ زبان دے نال پڑھی جا رہے ہیں، لیکن وہ جڑی ایمان دی صفت سی نا، اقرار باللسانی و تصدیق بالقلب، کہ زبان تو اقرار کرے دل و تصدیق کرے پھر مسلمان، ایسا ساڑھے اندر کوئی مزاج نہیں رہا۔ یقین کرو میں کدی کہنا کہ یار چھاننی لے کے تلاش کر نکل تے تینوں چند ایک بندے ایسے ملن گے، ورنہ حالات بڑے بدل چکے ہیں۔ یقین کرو ہر گلی دے کونے تے بیٹھنے والا مفکر ناراض نہ ہونا، میں تواڈے نال بات نہیں کر رہا، وہ لوگ جڑے دین دے ترجمان بن کے اور ٹھیکیدار بن کے دین دا بیٹھ جاندے نے تے دین دی ترجمانی اپنی مرضی دے مطابق کردے نے، لیکن انہوں نے دین دی الف با تا سا دا پتہ کوئی نہیں۔ میرے حضور دے غلاموں سمجھنا مسئلے نو کہ وہ فرانس دے اندر تیرے میرے کریم رسول دے کارٹون بنائے تے رسول پاک دی شان دے اندر گستاخی کیتی تے اسلامی جمہوریہ پاکستان جس دے بارے چ ساری دنیا نو خبر ہے کہ ایٹمی طاقت ہے، ساری دنیا نو خبر ہے، اگر پاکستان نے ایک دفعہ اپنے قدمہ تے ٹیک کے تے اسلامی جمہوریہ پاکستان دا حکمران دھمکی لگاندا کہ کر کے دکھائے کوئی میرے نبی دی شان دے اندر گستاخی، کوئی کر کے دکھائے، یقین کرو میزائل چلانا تے بڑی دور دی بات ہے، ایٹم بم چلانا تے بڑی دور دی بات ہے، صرف زبان چلاندہ زبان تے یقین کرو دنیا دے اندر کسی نے اتنی جرت نہیں سی ہونی کہ کوئی نبی دے بارے چ گندا خیال بھی ذہن چ لے کے آوے، گستاخی تے بڑی دور دی بات ہے نا۔ صاحبوں کی کچھ نہیں ہو گیا، میں نا بار بار حقائق تو پردہ ہٹاندا رہنا، ساڑھے بزرگ پتہ کی سمجھ دینا کہ ٹی وی دیکھ کے تے ایک خبرہ سن کے نا تے اسی ساری حالات تو آگاہی حاصل کر لیا، نہیں صاحب بات اس طرح نہیں۔ ٹی وی دے اوپر تینوں صرف وہ دکھایا جا رہا جو حکومت چاہ رہی ہے، جو نہیں چاہ رہی وہ نہیں تینوں دکھایا جا رہا، جو تینوں دکھانا چاہیے سی، کیونکہ اگر تینوں حقیقت دکھا دیتی جائے تو پھر یقین کر تو تے سمجھ جاویں کہ میں تے عظیمتاں دا ایک ستارہ سی۔ وہ اقبال نے کہا سی نا، اگر چاہوں تو نقشہ الفاظ میں کھینچ کر رکھ دوں، اگر چاہوں تو نقشہ الفاظ میں کھینچ کر رکھ دوں، مگر تیرے تخیل سے فضوں تر ہے وہ نظارہ۔ ڈاکٹر اقبال فرماندے نا، وہ تیری سوچ دے وچ آن والا نظارہ نہیں، تو نہیں سمجھ سکتا وہ کتنا بڑا نظارہ ہے۔ وہ میرے حضور دے غلاموں، ذرا میں حقیقت تو تھوڑا سارا پردہ ہٹاواں نا تے میرے رسول جی دو دنیا تے آئے، حضور دا بچپن دیکھنا ہوئے نا تے رسول پاک دا نا اعلان نبوت تو قبل بچپن دے عالم چ یارانہ لگ گیا حضرت ابو بکر صدیق دی ذات دے نال۔ تسی اچھی طرح جان دو اسلام دا پہلا خلیفہ، اسلام دا پہلا مومن، پہلا عاشق، اگر کوئی آکھے نا کہ عشق کنوں کہندے نا، میں کہنا ابو بکر عشق دی پہلی سیڑھی دا نام ہے، میں اس نو پیغام دینا کہ حضرت ابو بکر عشق دی پہلی سیڑھی دا نام ہے۔ تے اگر کسی نے عاشقان دے سر دا تاج دیکھنا نا پھر بھی ابو بکر صدیق دی ذات نو دیکھ لو۔ حضرت ابو بکر صدیق فرماندے میرا بچپن دی اندر ہی حضور دے نال یارانہ لگ گیا، ہجے حضور نے کوئی نبی ہونے دا اعلان نہیں کیتا، کوئی رب دا حبیب ہونے دا اعلان نہیں کیتا، لیکن تسی آج دے دور دے اندر کدی جانتی ڈال کے دیکھ لینا کہ جڑا یارانہ ہوندا نا، یارانہ ساڈے بچے شادیاں بیاواں تے جاندے نا تے جا کے نا پھر نویں نویں یار بنا کے آندے نا، پتہ کی ہوندا ہے جس بچے دے نال فطرت میچ ہو جائے نا
ਤਬੀਅਤ ਉਸ ਦੇ ਨਾਲ ਮੈਚ ਹੋ ਜਾਏ, ਉਸ ਦੇ ਨਾਲ ਯਾਰਾਨਾ ਲੱਗ ਜਾਂਦਾ। ਤੁਸੀਂ ਜਾ ਕੇ ਕਦੀ ਚੈੱਕ ਕਰ ਲੈਣਾ ਕਿ ਸਾਡੇ ਬੱਚੇ ਯਾਰ ਬਣਾ ਕੇ ਆਉਂਦੇ ਨਾ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਬੱਚਾ ਸਾਰੇ ਲੜਕਿਆਂ ਨੂੰ ਯਾਰ ਨਹੀਂ ਬਣਾਏਗਾ, ਚੰਦ ਇੱਕ ਨੂੰ ਚੁਣ ਚੁਣਾ ਕੇ ਯਾਰ ਬਣਾਏਗਾ। ਜੈਸੀ ਖੁਦ ਤਬੀਅਤ ਹੋਵੇਗੀ ਵੈਸਾ ਯਾਰ ਬਣਾ ਕੇ ਆਏਗਾ। ਤੇ ਯਾਰੋ ਸੋਚੋ ਤੇ ਸਹੀ ਨਾ کہ پھر ابو بکر دی عظمت نو کون سمجھ سکتا ہے جس نو نبی نے اپنا یار بنایا، بچپن دی اندر حضور نے یار بنایا، جس وقت سارے اپنے اپنے یار پیش کرنگے، میرا رسول ابو بکر صدیق دی ذات نو پیش کرے گا، ابو بکر میرا یار ہے۔ اور میرے حضور دے غلاموں پتہ کس نبی نے یار بنایا جدے تے آ کے نبوت ہی ختم ہو گئی، عظمتاں، رفعتاں، بلندیاں، مرتبے، مقام، فضیلتاں سب کچھ آ کے حضور تے ختم ہو گئیاں، تے حضور نے یار بنایا ابو بکر نو۔ تے پھر حضرت ابو بکر نے اسے یارانے دا حق پتہ کس طرح ادا کیتا؟ کائنات دے اندر تو ڈھونڈے گا، تینوں ڈھونڈنے تے دوسری مثال نہیں ملے گی کہ حضرت ابو بکر صدیق نا دور نبوت دے اندر تے حضور دے نال پیار کردے رہے، سو کردے رہے، بڑا ہی کیتا پیار۔ جدو حضور دنیا تو چلا گئے نا، دنیا تو چلا گئے، حضور نے پردہ پوشی فرمائی، جناب تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ مسند خلافت تے بیٹھے نا، تے حضرت ابو بکر صدیق نے پہلا حکم پتہ کی جاری کیتا؟ فرمایا اسامہ بن زید کتھے ہے؟ یہ اسامہ بن زید کون سی؟ سمجھنا رسول پاک نے نا اپنے وقت آخر چی آ کے اسامہ بن زید، یہ حضور دا بڑا لاڈلا پیارا غلام سی، حضور نے اسامہ بن زید نو طلب کیتا، آکھیا اسامہ ہے سارے صحابہ نے تے تینوں میں سپاہ سالار بنا رہی ہاں، مسلمہ کذاب نے نا جھوٹا نبی ہونے دا دعویٰ کر دیتا ہے، تے اسامہ تو جا کے نا ذرا اس دی اینٹ نال اینٹ بجا کیا، اس نو مزہ چکھا کیا۔ حضرت اسامہ بن زید نا ہجے لشکر لے کے نکلنے دی تیاری اندر سی، تے رسول پاک دا وصال با کمال ہو گیا، حضور دنیا تو چلا گئے، تے حضرت ابو بکر صدیق دے مسند خلافت تے بیٹھن تک جناب اسامہ دا لشکر رکیا رہا، کیونکہ حضور دی تدفین دا کام شروع ہو گیا، رسول پاک نو دفن کرنے دا او مزاج بنا لیا صحابہ نے۔ جدو حضور نو دفن کیتا نا پھر حالات تھوڑے سارے بدلے، حضرت ابو بکر صدیق نے مسند تے بیٹھ کے پہلا حکم جاری کیتا، اسامہ بن زید کتھے ہے؟ اسامہ نو پیش کیتا جائے۔ تے حضرت اسامہ بن زید جدو رسول پاک دے غلام دے سامنے آ کے کھڑے ہوئے نا، تے حضرت ابو بکر صدیق نے فرمایا اسامہ جس طرح حضور نے تینوں سپاہ سالار بنایا سی نا، آج میں صدیق حضور دا یار بن کے تینوں حضور دے منصب تے دوبارہ بحال کر رہی ہاں کہ تینوں حضور نے سپاہ سالار بنایا ہی، میں صدیق بھی سپاہ سالار بنانا۔ جناب عمر آئے، آکھیا ابو بکر ہجے نا رسول پاک دا نیا نیا انتقال ہویا ہے، اسلام تے بڑا مشکل ٹائم آن پہ آئے، تے تو ایسا کر کسے سینئر شخص نو، سینئر نو، کسے معتبر نو، قابل عزت نو تو یہ منصب دے چھوڑ، یہ تے جوان ہے، ہجے چڑھتی جوانی ہے۔ حضرت ابو بکر صدیق نے فرمایا قحافہ دے پتر دی اتنی مجال نہیں کہ نبی دے فیصلے دے اندر اپنا فیصلہ داخل کرے، قحافہ دے پتر چی اتنی مجال نہیں۔ حضرت ابو بکر صدیق نے شان نبوت بھی دسی، پیارے صدیق اکبر بھی دسیا کہ منو حضور دے نال کتنا پیار ہے۔ فرمایا میرے اندر اتنی طاقت نہیں کہ میں حضور دے فیصلے دے اندر کوئی اونچ نیچ کر کے دکھاواں۔ تو اسامہ بن زید نو روانہ کیتا، دیکھو تے صحیح اسلام تے مشکل وقت کتنا سی کہ رسول پاک دا وصال ہو گیا سی، بڑے سارے لوگ اٹھ کے کھڑے ہو گئے جڑے کہندے سی اسی زکوٰۃ نہیں دینی، بڑے سارے لوگ اٹھ کے کھڑے ہو گئے، منکرین زکوٰۃ کھڑے ہو گئے، بڑے سارے لوگ سی جڑے نئے نئے کلمہ پڑھ کے دائرہ اسلام چ آئے سی، حضور دے پردہ فرمانے تو بعد دوبارہ مرتد ہو گئے، چھوڑ کے دین، بڑے سارے لوگ سی جڑے نویں نبی دے پیچھے چلنا شروع ہو گئے۔ تے پھر مسلمہ قذاب دی سرکوبی واسطے نا حضرت ابو بکر صدیق نے روانہ کیتا اسامہ بن زید نو، تے لفظ پتہ کی سی؟ فرمایا اگر تنے تنہا ابو بکر مدینے چ رہ جائے تے مینوں خطرہ لاحق ہو جائے کہ میں اکیلا رہ جاواں گا، جنگل دے درندے آ کے میرے پاؤں ٹانگا نوچ نوچ کے گوشت کھانا شروع کر دیں گے، تے میں پھر بھی اسامہ بن زید دے لشکر نو نہیں روکاں گا، نہیں روکاں گا۔ کیوں نہیں روکنا؟ میرے نبی نے آکھیا سی اسامہ تو جا، تو میری عزت واسطے جا، رسول دی عزت ضروری ہے، ابو بکر دی جان ضروری نہیں، مسئلے نو سمجھنا۔ میرے حضور دے غلاموں آج اسی پتہ کس مقام تے آ کے کھڑے ہو گئے ہیں، ہر گلی دے اندر، ہر چوک چے، ہر چوراہے چے ایک بندہ حکومت دا علمدار بن کے کھڑا ہو جاتا ہے
کہندا جی نہیں عمران خان نالوں نواز شریف چنگا سی۔ میں کہ نواز شریف نے کیا سی احمدی ہمارے بائی ہیں، معاذ اللہ جملہ چھوٹا نہیں، اس نے تے کافر نو اپنا بھرا بنا لیا، گویا آپ کافر ہو گیا۔ ہن تیرا کی خیال ہے؟ تو سپورٹر ہے نواز شریف دا، بند کیبن چ جا کے انگوٹھا لگا کے آیا، تیرا کی خیال ہے؟ تے یقین کر اس دے کولوں کوئی جواب نہیں ہوئے گا۔ جیڑا آکھے گا نا نہیں نہیں عمران خان ٹھیک ہے، تے میں کہ عمران خان کہندا کہ آسیہ ملعونہ نو میں بڑی حکمت عملی دے نال پاکستان چوں نکال کے باہر بیچ دیتا، میں کہ انہوں بھی کافر دی سپورٹ کیتی۔ ایک گستاخ رسول نو نکال کے وطن چوں گلیا، وہ جس نو سولی چڑھانا چاہیے دا سی اس نو تے انہوں عزت دے نال جہاز چ بٹھا کے ٹور دیتا، تے جس نو سر دے اوپر بٹھانا چاہیے دا سی، جنوں زمانہ ملک ممتاز حسین قادری دے نام تو جاندا ہے، اس نو تے سولی چڑھا دیتا وقت دے بے ایمانہ نے۔ تیرا ہون کی خیال ہے؟ اس نے کوئی جواب کوئی نہیں ہوئے گا۔ صاحب ایک بات سمجھنا، سچائی کدی کدی کمزور ہو جاندی، لیکن سچائی نو کوئی جھٹلا نہیں سکتا۔ ایک وقت آیا سی اسلام تے بغداد دے اندر جدو مسلمان حفاظ دے گلیاں تے شروع چلے نا تے تہ خانیاں دے اندر پانی چھوڑیا گیا تے لکھاں دی تعداد چ حافظ نہ پانی دے اندر ڈوب کے تے اللہ تعالیٰ نو پیارے ہو گئے، شہید ہو گئے لکھاں دی تعداد چ۔ تے وہ ہلاکو خان بغداد دیاں گلیاں چ گھومدا پیا سی تے مسلمان اتنے ڈر چکے دے سی کہ اگر کوئی مسلمان بغداد دے چوک دے اندر دو چار بندے کھڑے نظر آ جاندے سی نا تے ایک کافرہ عورت تاتاری عورت دیکھ دی سی اچھا مسلمان کھڑے نے، کہندی سی ٹھہرو میں گھر جانی ہاں تلوار لے کے آنی ہاں تہاڈا علاج کرنی ہاں، تے مسلمان ڈر دے مارے کپ کپاہٹ دا شکار ہو کے اتھے ہی کھڑے رہ جاندے سی۔ وہ عورت اپنے گھر جاندی سی تلوار لیا کے گلے کاٹ دیندی سی مسلمانہ تے اتنا مشکل ٹائم بھی آیا، پھر اللہ نے دوبارہ عزتاں عطا کیتیاں، کتے محمد بن قاسم جیسے، کتے ظہیر الدین بابر جیسے او عظیم لوگ دینے تو بعد رب تعالیٰ نے دوبارہ عزت عطا کیتی، تے ڈاکٹر اقبال جیسے ہیرے نو تیری میری ماں دے گودی دے اندر پیدا کیتا، پھر ڈاکٹر اقبال نے آ کے ملت نو جگایا، دسیا لکھ رہا ہوں خون دل سے الفاظ احمری، ڈاکٹر اقبال دا ذرا حسن چیک کرنا، کہندا لکھ رہا ہوں خون دل سے الفاظ احمری کہ بعد از رسول ہاشمی کوئی نبی نہیں۔ یہ مسلمان دا عقیدہ ہے، جڑا ہلکا جہا بھی اس عقیدے دے اندر لچک دکھائے نا وہ مسلمان نہیں ہو سکتا۔ یہ تیرا میرا عقیدہ ہے۔ میرے حضور دے غلاموں، اگر اس وقت دنیا دی سطح تے سب تو بڑا پہرا کسی نے ختم نبوت تے دیتا تو تیرے اس اسلامی جمہوریہ پاکستان دے ایک عظیم بابے نے معذوری دی حالت چے ویل چیئر دے اوپر بیٹھ کے دیتا۔ صاحب خیال کر کہ تینوں تے مینوں اللہ نے کتنی عزت عطا کیتی کہ میں تے تو اس وطن دے اندر وسنے پے ہاں جس وطن دے اندر رب کریم نے اس عظیم مجاہد ختم نبوت نو پیدا فرمایا۔ تے یقین کر میں تے بڑی سعادت سمجھنا، میں بڑے مان نال دسنا، میں کہنا یارو مینوں ہور کسے چیز تے مان نہیں، پتہ نہیں وہ میری نمازاں قبول ہو رہی ہیں کہ نہیں ہو رہی، رمضان کئی آئے تے کئی چلا گئے تے کئی آن گئے، پتہ نہیں رمضان دے روزے بھی قبول ہو رہے ہیں کہ نہیں ہو رہے۔ میں کدی کہنا ہونا کہ میرے رسول پاک نے فرمایا سی کہ کچھ لوگ ایسے ہوندے نے کہ جدو کسی دا جنازہ پڑھ جاندے ہیں نا وہ جنازے چ کھڑے ہو جان تے اللہ پاک اس مرنے والے دی اس کھڑے ہون والے دے توسل دے نال بخشش فرما دیندا ہے۔ میرے حضور نے فرمایا سی تے میرے رسول پاک نے فرمایا کچھ مرنے والے ایسے ہوندے نے، کچھ مرنے والے حضور نے فرمایا جدو احباب جا کے انہاں دا جنازہ پڑھنے واسطے کھڑے ہوندے ہیں نا تے او مرنے والے دے جنازہ پڑھنے دی برکت دے نال وہ جتنے بھی آ کے جنازہ پڑھ دینا سارے جنتی ہو جاندے نا۔ تے میں مان کرنا، میں کہنا یار میں لاہور گیا سی تے میں بڑی مشکل دے نال گیا سی کیونکہ انہاں دنوں چ میری طبیعت کچھ اتنی ٹھیک نہیں سی، لیکن جس وقت میں جا کے میں اتنے کھڑا ہویا نا میں تے یار بندہ ہی کوئی چیز نہیں، میں بڑے بڑے علماء، بڑے بڑے مشائخ، شیخ الحدیث وقت دے بڑے بڑے مفسر زمین تے بیٹھے دیکھے تے زبانہ تے پتہ کی جملہ سی آج جسی ایک جنتی دا جنازہ پڑھنا ہے، جنتی دا جنازہ پڑھنا ہے۔ کیوں وہ جنتی ہو گیا؟ وہ اتنیاں گواہیاں کیوں لگ گئیاں؟
اس نے رسول دی ناموس تے پہرا دیتا سی، حضور دی عزت تے پہرا دیتا سی۔ اگر آج بھی تو جنت چ جانے دا ارادہ رکھنا تے یقین کر 2 لائنہ دی اندر بات نو ختم، کہ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو ڈال لو گلے میں پٹا محمد کی غلامی کا، حضور دی غلامی دا پٹا اپنے گلے چ ڈال، یقین کر جنت دروازے کھول کے تیرا استقبال کرے گی۔ تو تیاری کر کے آ، تو یقین کر تو تیاری نہیں نہ کر کے آیا تو پھر بڑا مشکل معاملہ ہو جائے گا۔ میں کدی نہ مثال دینا ہونا ساڑھے دین دے نال، پتہ لوگا کس طرح مذاق کیتا، کس طرح مذاق کیتا۔ مولانا روم علیہ رحمہ فرماندے نے کہ ایک چڑی تے ایک چڑیا وہ درخت دے اوپر بیٹھے سی۔ اے مولانا روم دی مثنوی ہے، مثال ذرا آسان کر کے سمجھا رہی ہیں، کوشش کرنا پوری توجہ میرے وار رکھو۔ اے نہیں دیکھنا کہ ساؤنڈ کی کر رہے ہیں، الیکٹرونک مشین ہے، نال نال حالات دے چلدا سب کچھ، تسی پورا دل نو ذہن نو اکھاں نو ہر چیز نو میرے وار رکھو۔ مولانا روم فرماندے ایک چڑی تے ایک چڑا نا ایک درخت دے اوپر بیٹھے سی، تے نیچوں دی نا ایک بندہ گزریا جس نے سر دے اوپر امامہ، بدن تے سفید لباس، ہاتھ دے وچ تسبیح، تے او جدوں گزردا پیا سی نا تے چڑیا چڑے نو مخاطب کر کے کہندی کہ اڈ جانے ہیں، مینوں اس طرح لگدا ہے شکاری ہے۔ تے چڑے نے ایک نظر ڈالی، اس نے کہا نہیں اگر شکاری ہوندا تے پھر شکاریاں والا لباس پہن کے آندا، یہ تے کوئی صوفی لگ رہا ہے، کوئی اللہ والا نظر آ رہا ہے۔ مولانا روم فرماندے جدو شخص قریب گیا نا، اس نے دوسرا ہاتھ جڑا پیچھے کیتے دا سی اس نو نکالیا، اس دے ہاتھ بندوق سی، تے منٹ لگایا، آؤ دیکھیا نہ تاؤ، نشانہ لیا تے گولی چلا دیتی، چڑا زمین تے گریا تے دنیا تو چلا گیا۔ مولانا روم فرماندے نا چڑیا نے پرواز کی تھی، اللہ دے نبی ہفتے اقلیم دے بادشاہ حضرت سلیمان دے دربار چ جا کے بیٹھی، آکھے اللہ دے نبی بات اس طرح ہے کہ فلاں شکاری آیا، میں تے چڑا دونوں ہی ایک درخت تے بیٹھے سی، وہ اس طرح نورانی حلیہ بنا کے آیا، صوفی بن کے آیا، عابد زاہد بن کے آیا، تے اسی تے دھوکا کھا گئے۔ اس نے آ کے نا جس وقت بندوق چلائی تو سنبھلن دا موقع نہیں ملیا، تے میرا زندگی دا ساتھی دنیا تو چلا گیا، تسی اس نو بلواؤ۔ انہوں شکاری نو طلب کر لیا، وہ تو کیوں اس تے چڑے نو مارے؟ اللہ دے نبی نے سوال کیتا، ہفتے اقلیم دے بادشاہ نے، جڑا جنہ تے انسانہ تے ہواما تے پرندیاں تے پانیاں تے ہر جگہ اس دی حکومت، 7 بادشاہ تا، سورج چڑھدا پیا جس مقام تے ڈوبدا پیا ساری اس دی سلطنت۔ ہفتے اقلیم دے بادشاہ نے سوال کیتا کہ تو کیوں اس تے چڑے نو ماریا؟ تو اس نے کہا کہ حضور میں شکاری ہاں، شکار کرنا میرا پیشہ ہے، تو بس مینوں وہ جانور نظر آیا تو میں شکار دا ارادہ لے کے گولی چلا دیتی، تو بس وہ زمین تے آ پیا، تو اس دے اندر میرا تے قصور کوئی نہ، تسی کس طرح مینوں سزا دو گے؟ میں تے شکاری ہاں، یا تو میں شکاری نہ ہوواں پھر پتہ چلے تو پھر تسی سزا دے سکتے ہو۔ تو اس چڑیا والوں اللہ دے نبی نے دیکھا، تیرا کی خیال ہے؟ اس نے کہا اللہ دے نبی بات اس طرح ہے، اگر یہ شکاری بن کے آندا لباس شکاریاں والا پہن کے آندا مینوں اعتراض کوئی نہیں سی۔ اللہ دے نبی اے نا صوفیاں والا، عابدہ والا، زاہدہ والا لباس پہن کے آیا، مینوں تے کوئی نیک پاک برغزیدہ رب دا پیارا اللہ کرنے والا بندہ نظر آ رہا سی۔ اس نے آ کے دھوکا دیتا، تے دھوکا شریعت دے اندر حرام ہے، دھوکا شریعت چ حرام ہے۔ اللہ دے نبی مسکرا پہ فرمایا چڑیا تیری بات ٹھیک ہے، تو حق تے شکاری غلط ہے۔ مولانا روم مثال دیندے نے کہ اے سیاستدانوں تسی لوگاں دے ووٹ حاصل کر کے نا تے انہاں ساریاں دیاں عزتاں دے محافظ بن کے بیٹھے ہو، تے جدوں محافظ بن کے بیٹھے ہو تو پھر خود ہی ڈاکے نہ ڈالو، ڈاکے خود ہی نہ ڈالو، وہ تسی محافظ ہو، یا تے ڈاکو بن کے آؤ تے ڈاکا ڈالو تے بات فبدی، تے جے محافظ بن کے آئے ہو تے پھر یار عزتاں دی حفاظت کرو۔ پھر اپنی بچی نو اپنی بیٹی نو اپنے ہتھی امریکہ نو 14 کروڑ دی نہ بیچو یارو، سوچو تے صحیح نا، ذرا ٹھہرنا یار اس مقام تے، سوچنا تے صحیح نا کہ آیا کہ آج اسی طرح نہیں ہو رہا۔ اگر کوئی دوجی دودھ بیچدا پیا، ناراض نہ ہونا سمجھانے دی خاطر عرض کر رہے، اگر کوئی دوجی دودھ بیچدا پیا ہے تے یقین کرو دودھ تے سیانے کہندے نا دودھ اللہ دا نور ہے، دودھ اللہ دا نور ہے۔ میں کہنا کڈا بے ایمان ہے جڑا رب دے نور دے اندر بھی بے نوری پا رہا ہے، کتنا بے ایمان، سوچنے والی بات ہے۔
حضور نے فرمایا جڑا ناپ تول دی اندر کمی کرے مجھ محمد دی امت چو خارج، تے یقین کر صبح نکل کے ذرا سڑک تے چکر لگا کے دیکھنا کتنے لوگ خارج ہو رہے ہیں. منڈی دے اندر جا کے دیکھنا کوئی نیچے میگنٹ لگا کے کوئی چکر کر رہا ہے، کوئی کنڈے دے اندر ویسے ہی فرق کر کے بیٹھا ہے، کوئی کسی انداز دے نال. مقام فکر ہے یارو، سوچنا تے صحیح یہ ساڈے اوپر اے وبال اے ذلتاں رسوائیاں دیاں آندیاں ایویں نہیں چلیاں. ساڈے اعمال اتنے گندے ہو گئے، اتنے اسی گناہگار ہو گئے. یارو اگر آندی ہو نا دین دی کوئی بات سیکھ کے سن کے جاندی ہو نا اس دے اوپر عمل کریا کرو. میں ایک بات اور سناندا چلا. حضرت امام ابو مالک علیہ رحمہ سی نا، امام ابو مالک دا ایک شاگرد سی جس نے آنا آ کے کہنا السلام علیکم. وعلیکم السلام. حضور میں دین سیکھن آیا. فرمایا 10 کتنا سکھاواں؟ حضور صرف 3 حدیثاں سکھا دیو، 3 حدیثاں یاد کروا دیو. حضرت امام ابو مالک نے اس نو بٹھا لینا، 3 رسول پاک دیاں حدیثاں اس نو یاد کروانیاں. اس نے اٹھنا تے چلے جانا، کدی 5 دن بعد دوبارہ آ جانا، کدی 15 دن بعد آ جانا، کدی 6 مہینے بعد آ جانا. تو تسی اچھی طرح جان دیو. پھر جڑا باقی کلاس فیلو ہوندے نا، باقی شاگرد ہوندے نا، وہ بڑے تیز ہوندے نا، وہ خبر رکھ دے نا کون کدو آ رہا ہے، کدو جا رہا ہے، کیڑا دیوار پھیلان کے آ رہا ہے، کیڑا رستے رستے آ رہا ہے، کیڑا اپنی حاضری خود بولدا پیا، کیڑا نال دے ساتھی کو بلوا رہا ہے، ساری خبر رکھ دینا. حضرت امام ابو مالک دے اس شاگرد نے نا کدی 5 دن بعد، کدی 15 دن بعد، کدی 6 مہینے بعد آنا تے آ کے شرط لگانی حضور مینوں 3 حدیثاں پڑھا دیو، سکھا دیو. جدوں مینوں یاد ہو جان گیاں تے میں چلا جاواں گا. حضرت امام ابو مالک نے 3 حدیثاں پڑھانیاں. ایک دن وہ آیا رستے چ باقی شاگرداں نے کھلار لیا. آکھیا تو کس طرح دا شاگرداں، کیڑی ڈرامے بازی شروع کیتی ہے؟ کدی تو 5 دن بعد آ رہی ہیں، کدی 15 دن بعد آ رہی ہیں، کدی 6 مہینے بعد آ رہی ہیں. تینوں نہیں پتا کہ جڑا شاگرد ہوئے وہ روزانہ روٹین دے نال آندا ہے تے تیری روٹین ہی کوئی نہ. تے اس شاگرد نے نا آکھیا کہ اور بھی کوئی بات ہے؟ ہاں اور بھی ہے کہ تو آ کے استاد نو پابند کرنا کہ صرف 3 حدیثاں مینوں یاد کرواؤ. 3 حدیثاں یہ استاد دی مرضی ہے، استاد 3 کروائے، 30 کروائے، 40 کروائے، تو آ کے پابند کیوں کرنا؟ جدو اس نے اتنی بات کر لی نا، ہن امام ابو مالک تے شاگرد نے آنسو صاف کیتے. فرمایا تسی بھی شاگرد ہو، میں بھی شاگرد ہاں، لیکن شاگردی چ فرق ہے یار. تسی آندے ہو سیکھنے واسطے، میں بھی آنا سیکھنے واسطے. تسی ایک سند لینے دی خاطر سیکھ رہے ہو، میں سند لینے دی خاطر نہیں سیکھ رہا. یار تو کادے واسطے سیکھ رہا؟ کہندا میں اس وجہ دے نال آنا آ کے جتنیاں حدیثاں میں امام ابو مالک دے کول بیٹھ کے یاد کرنا نا، جتنی دیر تک میں انہاں تے پورا عمل نہ کر لواں، پورا عمل نہ کر لواں، میں اگلیاں 3 سیکھن واسطے نہیں آندا. کدی 5 دن چ ہی عمل پیرا ہو جانا، کدی 15 لگ جاندے، کدی 6 مہینے لگ جاندے نے. حضرت امام ابو مالک مسکرا پہ بازو پھیلائے، حضور سینے لگایا. فرمایا پتر چپ کر جا، اور جڑے محرم راز حقیقت دے وہ تا راز حقیقت کھول دے نہیں، جنہ ویکھیا نہیں وہ تا کرن ہاں گلا. اور پتر اے نہیں جان دے کہ اصل وچ راز کی سی. مینوں تے پتہ نہ کہ تو کیوں آنا ہے، مینوں تے پتہ نہ یار تو سیکھنا ہے پھر اس تے عمل کرنا ہے. تے یقین کر اتنا مینوں باقیاں نو سکھا کے تے اجر نہیں ملدا. جدو تو سیکھ کے مکمل عمل پیرا ہو جانا پھر حدیث والا رسول مینوں اپنی زیارت کرواندا ہے. کہندا ابو مالک تیرا یہ شاگرد بڑا اچھا عمل کر رہا ہے. یار کسے نو سکھا نہ سکھا اس نو سکھایا کر. صاحبو اگر آندے ہو نا جمعے چ کوئی بات چنگی لگ جائے نا تے ایہ نہ کریا کرو کہ چسکا لگایا، ایک کان چ سنی دوسرے چ اڑائی او گئی ہو. نہ اس طرح نہیں. صاحب اگر آیا بات اچھی لگی ہے کوشش کر کہ پھر عمل بھی کر اس کے اوپر. یقین کر جدو تو عمل کرنا شروع کرے گا نا پھر بڑا ہی مزہ آئے گا. رہی بات کہ ایسا وقت آ گیا کہ سانو نا بحث و مباحثے چ اٹھنا چاہیے. لوگ آ جاندے ہیں کہندے جی ہاتھ کتے باندھنے چاہیے. میں کہا کتے بھی باندھ، پڑھتے صحیح نا نماز. ایک ہی ڈرامے بازی ہوئی، نماز تو پڑھدا کوئی نہ، بحث کرنے واسطے تیرے کو بڑا ٹائم ہے. آ گیا جی کتنے ہاتھ باندھنے چاہیے. او خدا دے بندے نماز تے پڑھنا آ کے. جدو تو پڑھنا شروع ہو جائے گا پھر تیرے ہاتھ بھی ٹھیک کروا لیں گے کہ کتنے باندھنے ہیں، وہ طریقہ سکھا لیں گے. صاحب ایک بات یاد رکھنا، ہر بندے دے نال بحث نہیں شروع کر دینی، ہر بندے نال نہیں کرنی. مولانا روم نے مثال دے کے سمجھایا. میں آخری بات تے گفتگو نو ختم کراں. مولانا روم علیہ رحمہ لکھ دینا
کہ گدے اندر تے گھوڑے اندر نا جھگڑا ہو گیا. گدا تے گھوڑا اچھی طرح جان دیو تسی لوگ کہ گدا کس نو کہندے ہیں, گھوڑا کس نو. گھوڑا سائز سے بڑا تے گدا چھوٹا. گدے اندر تے گھوڑے اندر جھگڑا ہو گیا. جھگڑا کس بات تے ہو گیا؟ گھوڑا کہندا آسمان دا رنگ نیلا ہے, گدا کہندا نہیں نہیں آسمان دا رنگ کالا ہے. بڑی لڑائی ہو گئی. اس چیز تے آ کے انہوں نے لڑائی نو ختم کیتا کہ جنگل دے بادشاہ شیر کو لو جا کے فیصلہ کروا لینے ہیں, جڑا جھوٹا ہویا اس نو سزا ملے گی, جڑا سچا ہویا اس نو شاباشی ملے گی. ہن گھوڑا تے گدا دونوں ہی گئے, اپنا معاملہ اپنا کیس جنگل دے بادشاہ شیر دے اگے رکھیا کہ اے شیر جنگل دے بادشاہ, تو نہ ذرا اس وقت جج بن کے ساڈا فیصلہ نہیں کر دیندا. مولانا روم فرماندے نے گدے نے کہا جی کہ بات اس طرح, میں کہہ رہے ہیں کہ آسمان کالا ہے, گھوڑا کہہ رہا ہے کہ آسمان نیلا ہے, تے تسی ذرا جج بن کے دسو کہ آسمان کس طرح دا ہے. تے شیر نے ایک نظر آسمان تے ڈالی, ایک گھوڑے تے ڈالی, ایک گدے تے ڈالی. فرمایا بات گھوڑے دی ٹھیک ہے, آسمان دا رنگ نیلا ہے, لیکن سزا بھی گھوڑے نو ملے گی, سزا بھی گھوڑے نو ملے گی. گھوڑا بڑا حیران ہویا, بادشاہ سلامت کس طرح دا فیصلہ ہو رہی ہے بھی میں حق تے سزا بھی منو دے رہی ہو. تے شیر نے مسکرا کے فرمایا تینوں سزا تاں دے رہی ہیں, تینوں پتہ نہیں تو کس دے نال بحث کر رہے ہیں, جڑا ہے ہی گدا ہے تو اس دے نال بحث کر رہے ہیں. صاحبو ہر بندے نال بحث نہیں کرنی, جس دا واقعی علمی پیمانہ تھوڑا سارا ٹھیک ہوئے نا اس دے نال بندہ بات کردہ بھی ٹھیک لگتا ہے. تے جس نے صرف او گدی آلہ لکھا ایک رٹ ڈال دوے نا اس دے نال بحث نہیں کرنی. اپنا قبلہ درست رکھو, اپنا عقیدہ ٹھیک رکھو, اپنی سمت ٹھیک رکھو, تے اللہ رب العالمین دے محبوب دے نال سچا پیار کرو, ٹوٹ کے پیار کرو, جنج پیار کرنے دا حق کے انج کرو. تے یقین کرو سیاست دانہ دیاں باتاں چ نہ آو. سب تو بڑا پیغام آج دا صرف اتنا ہی ہے. میرے کتب خانے دے اندر نا ایک کتاب پئی ہے, ٹیپو سلطان شہید. اس پوری دی پوری کتاب نو پڑھیا, بڑا مزہ آیا, لیکن وہ پہلے صفحے تے نا رائٹر دی بیٹی نے نا وہ 2-4 شعر لکھے دے نا مینوں بڑے پسند آئے. کہندی خدا بیچا خودی بیچی زمین بیچی وطن بیچا. ذرا وزن چیک کرنا, خدا بیچا خودی بیچی زمین بیچی وطن بیچا, کہ بازار سیاست میں بزرگوں کا کفن بیچا. بازار سیاست میں بزرگوں کا کفن بیچا. نہیں ہے جب بیچنے کو کچھ تو کھڑے ہیں ہاتھ پھیلائے, کہیں سے قرض مل جائے کہیں سے بیک مل جائے. منگتے بن کے کھلوتے دیا نا, کدی کشکول لے کے امریکہ آگے, کدی برطانیہ آگے, کدی فرانس آگے. کہندی کہیں سے قرض مل جائے کہیں سے بیک مل جائے. احمد فراز نے کیا سی کہ اس قوم کے بارے میں کیا لکھوں فراز, کعبے کی کمائی سے جو پیتے ہیں شراب. وہ جس وقت عرب دے اندر شراب خانہ بن گیا اس وقت احمد فراز دیا لفظ سی. تے میرا جی کردا اج جاواں احمد فراز دی قبر تے جا کے آکھا کہ احمد فراز جدو سعودیہ چ شراب خانہ بنیا سی تے تو کیا سی پڑھتا ہوں تو کہتی ہے یہ خالق کی کتاب ہے, مثل یہودی یہ سعودی بھی عذاب. اس قوم کے بارے میں کیا لکھوں فراز, کعبے کی کمائی سے جو پیتے ہیں شراب. تے آج ذرا اٹھ تے دیکھتے صحیح, اے بے ایمان 2 نمبر حکمرانہ نے پاکستان دے صوبہ بلوچستان دے اندر ہب دے مقام دے اوپر ایک بڑا سارا چائنا دی کمپنی کو شراب دا کارخانہ بنوا چھوڑیا. اتھے شراب تیار ہونا شروع ہو گئی ہے. مسلمان اٹھ, کدو بیدار ہویں گا, کدو بیدار ہویں گا. میں پیغام محبت صرف اتنا دینا, یار بیدار ہو جاؤ. کدو اٹھو گے؟ جدو تیرے گھر چ تیرا جوان بیٹا شراب دی باٹل لے کے داخل ہویا پھر اٹھیں گا. پھر سر تو پانی گزر چکیا ہوئے گا, پھر نہیں اٹھ سکتا تو. اٹھ, اج وقت ہے, اج سا بھی نے کھلے راہ بھی نے. یقین کر اج وقت ہے, 20 اپریل آ رہی ہے نا, تے یقین کرو ناموس رسالت دے پہرے داراں نے نکلنا ہے, فیض آباد تک لانگ مارچ کر دے جانا ہے, پھر عزت رسول دی خاطر اپنا تن من دن سب کچھ اتنے لٹانا ہے. تے یقین کرو جڑا نہیں نہ لٹا سکتا وہ زبان درازی بھی نہ کرے, کم از کم انہاں دے حق چ دعا کرے, انہاں دے حق چ بات کرے کہ یار حقیقت تے عمل پیرا ہو رہے نا, حق دے متلاشی نہ حق تے چل کے دکھا رہے نا. میرے حضور دے غلاموں, میں تانوں دعوت عام داں گا کہ یارو اج ناموس رسالت دی خاطر نکلو. اگر نبی دی عزت نو نہیں نہ بچا سکے پھر عزتاں تواڈیاں بھی نہیں بچنیاں,
پھر تواڈیاں بچیاں نے تواڈیاں عزتاں پامال کر کے گزر جانا ہے، پھر دین صرف نام دا رہ جانا ہے، وہ اسلام صرف نام دا رہ جانا ہے، قرآن صرف ایک کتابی لمٹ تک ہی رہ جانا ہے، اس تو اگے اس کی تاثیر نظر نہیں آنی، ہمیشہ مدحت خیر الانعام میں گزرے، دعا ہے یہ عمر درود و سلام میں گزرے، وآخر دعوانا ان الحمدللہ سنتا ادا کر۔